ہور سناؤ خالہ جی، طبیعت واہوا رہندی اے، کی حال اے؟ دھیے، میں سناواں گی تے تینوں فیر۔ پہلاں مینوں ایہہ دس بئی آؤندیاں سار توں میری جتی کیوں پا لئی اے؟ بس سوہنی بڑی لگ رہی سی۔ ہائے، پسی جی اگے جتی آ، کھلی نہ کر جی، توں لاہ میری جتی لاہ۔ خالہ، میرے کول اک اک جتی آ، اوہ وی تسی مل رہے او۔ تیری کتھوں آ؟ ایہہ میری وا۔ میری چوائس we تہاڈے تے ہی گئی آ۔ کہ تیری کتھوں آ جتی؟ میری آ۔ میں ویکھیا نا زیادتی کرن ڈئی، ہن جتی میری پا کے تے ہن کہندی اے میری جتی۔ خالہ، خالہ، مینوں پوری آ سکدی آ تہاڈی جتی؟ ایہہ گلاں چنگیاں نہیں ہیگیاں۔ اوہ واقعی سچ ہی کہندے کہ ماسیاں دے بھانڈیاں جیہڑیاں نا، ماسیاں دیاں چیزاں تے قبضہ کردیاں۔ خالہ، مینوں بدنام نہ کرو۔ تے ہن آؤندیاں سار ہور کوئی کم نہیں ایہنوں لبھا۔ اگے آئی تے کٹ دے دوالے ہو گئی، تے ہن آئی اے تے آؤندیاں سار ڈبے چ جتی چک کے پا لئی۔ ہم جس گھر میں جاتے ہیں، وہاں سے کچھ نہ کچھ لے کے آتے ہیں۔ ہائے ہائے، میرے بندے دی اک ہی تاں نشانی سی، تے میں تاں ہجے کل ایہنوں کڈھا کے لیائی، الفی لوا کے تے پئی پئی سی۔ میں کہیا بئی خراب نہ ہو جاوے، تے میں تاں کتے غمی خوشی تے پاؤنی آں تے توں آؤندی نہ۔ خالہ، میری ہی بات ہے۔ ہماری پنجابی فیملی، آپ لوگ بتائیں کہ سسٹر نے جوتا پہنے ہوئے دیکھا ہے؟ کمنٹ سیکشن میں ضرور بتائیں، یہ میری ہی ہے نا؟